قبر کے اندر بہاریں لگے پن انہیں دے پتر آفتاب عالم رحمت اللہ علیہ انہیں گروہ کو پوچھیا سید اے رساؤ کیا وجہ ہے؟ اللہ نے تھوڑے ابے دی قبر کو جنت کا باغ بنا دیتے، اللہ نے تھوڑے ابے دی قبر کو تے رحمت نازل فرما کے اللہ نے تھوڑے ابے دی قبر کے اندر خوشبوئیں بھر کے فرمایا کاش انہیں معلوم کرے انہیں جلد دفنا کرے ایسے تیرے ابا کیا عمل کرے رہا تیرے والد صاحب کیا عمل کرے رہا یہ وجہ کرتے اللہ نے قبر کو جنت کا باغ بنا چھوڑے۔ اے رسو عمل کیا کرے دے ہاں اوور میرے ابا سے جڑے آنا کدیں اپنی پوری زندگی دے اندر حافظ قرآن کو کنڈ کرنا کیتا حال ہے۔ حافظ قرآن حافظ قرآن نال محبت رکھنا ناجن لوگو انہیں سینے دے اندر کو خدا دا کلام ہے، انہیں سینے دے اندر اللہ دا کلام ہے، انہیں سینے دے اندر اللہ دا قرآن تے اللہ دا کلام ہے۔ عقل لگے میرے ابا صحیح حافظ قرآن دا احترام کرے دیا کدئی میرے ابے نے حافظ قرآن کو کنڈ نہ کیتی ہے۔ اگر میرا ابا صحیح بیٹھا ہوئے تو پیری میں دبیری بیٹھے ہونا تے کوئی حافظ قرآن آوے فرمایا اپنے قدم دے اپنے پیر سیدھے کر دنن اگر لوگو اندے وچ او دولت جنہیں دنیا دی دولت انہیں سینے دے اندر اللہ نے جڑی قرآن والی دولت رکھی ہے دنیا دی کوئی دولت دا مقابلہ نہیں کر سکتی۔ فرمایا اے حافظ قرآن دے احترام دی وجہ کرتے اللہ نے قبر کو جنت کا باغ بنا دیتے۔ آکو جا سبحان اللہ۔ اللہ نے حافظ قرآن دے احترام دی وجہ کرتے اللہ نے قبر کو جنت کا باغ بنا دیتے۔ میں تے کوئی دعوت فکر دے ہونا چاہنا پوری قرآن والے جنال محبت کر مساجد تے مدارس والے جنال محبت کر یہ اللہ قرآن دی وجہ کرتے وہ بزرگ دی قبر کو جنت کا باغ بنا سکتے تو اللہ تیری میری قبر کو جنت کا باغ بنا سکتے۔ یہ قرآن سارے گھروں دے اندر موجود، قرآن سارے محلے دے اندر موجود، قرآن سارے ویڑے دے اندر موجود، لیکن افسوس دی گال ہے قرآن سارے گھروں دے اندر لاتے لیکن قرآن پڑھن والے نہیں ملتے۔ فرمایا گھر دیا ساری چیزاں صاف ہیں، گھر دے برتن صاف ہیں، گھر دے سین کو میری امت بی بی صاف کرے دیئے، گھر دی چار پائیں صاف ہیں، گھر دیا چادرہ صاف ہیں، لیکن قرآن دے گھر دے اندر لاتے اللہ دے قرآن کو سیدھی کھا دیئے۔ ایمان اللہ سا جن گھر دے اندر قرآن کو سیدھی کھا دیئے گھر آباد تھی سکتے۔